اللہ اکبر کبیرہ جبریل نو ویکھیا کئی مولوی آندے نے تو مراد ہے اللہ نو ویکھیا اللہ نو نبی پاک نے نہیں ویکھیا حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جن نے کہا نبی پاک نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا جن نے کہا نبی نو علم غیب انہیں بھی جھوٹ بولیا کتاب التوحید صحیح البخاری کڈ لے اماں جی فرماندیاں نے او دنیا دے لوگوں کوئی اکھ بھی کائنات دی رب نو نہیں ویکھ سکدی اے دے تو مراد اے کہ آقا فرماندے نے عبداللہ بن مسعود بھی فرماندے نے اے کہ اندا سدرۃ المنتہی ستمائۃ جناح جگرواہ احمد حضرت البانی نے اس حدیث نو حسنا کیا ہے جگاں دے پیر نے حضرت جبریل نو دوجی دفعہ ویکھیا تے سدرۃ المنتہی تے ویکھیا جبریل دے سدرۃ المنتہی تے بس ہو گئے اوے نوریاں دا سردار تھلے رہ گئے تے بشریت دا سردار اتنے ٹر گئے اللہ ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اللہ اکبر کبیرہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے سدرۃ المنتہی تے جبریل بس ہو گئے ستے رہن صدیق فاروق حوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے اقصا سدرا تے چھڈ جبریلے نو تے براق او رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے اتھوں مار پلاک براقی اتے لہجے حفت وچ افلاکی اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے اوہ جنت دیاں نکلن چیکانے آج رات میراج اڈی کانے میرے ملک تے حوراں سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے آقا فرماندے نے میں اتنی قریب چلا گیا کلمہ جڑیاں تکبیراں لکھ رہیاں نے اونا کلمہ دے لکھن دی آواز میں اپنے کنا نہ سنی تے آقا فرماندے نے ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى اللہ اللہ مینوں پھر جنت دی سیر کرائی گئی ہے میں او دے اندر وینا ایک نہر ہے بڑی خوبصورت او دے دوویں کنارے موتیاں دے نے تے او دے وچ میں ہاتھ مارنا تے او دی مٹی جیڑی ہے کستوری دی ہے تے میں پوچھیا جبریل کیے سونے آئے حوض کوثر ہے ایک کوثر نہر ہے جڑی رب نے تینوں عطا کر چھڑی ہے قیامت نو دینی نہیں اللہ تو سارے نو حوض کوثر دا پانی نصیب فرمائے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ کوثر دا پانی جڑا آقا فرماندے نے برف نالو ٹھنڈا ہوئے گا دودھ نالو چٹا ہوئے گا شہد نالو مٹھا ہوئے گا جڑا ایک گھٹ پی لوے گا 50,000 سال تک انہوں پیاس ہی نہیں لگے گی ایک حدیث ہوندی ہے حتی یدخل الجنہ اتھوں تک جدو حوض کوثر دا ایک پانی بندہ گھٹ پیے گا اتھوں تک پیاس نہیں لگے گی بندہ جنت سے داخل ہوتا ماشاءاللہ اس حوض کوثر تے پھر کنا بیٹھے ہونا ہے میرے ابو بکر نے بیٹھے رضی اللہ تعالی میرے عمر نے رضی اللہ تعالی میرے عثمان و علی نے سبحان اللہ سبحان آقا پیالے بھر بھر کے نا
ابو بکر عمر نو پھڑاندے جان گے، ابو بکر عمر تھانو پیاندے جان گے۔ سبحان اللہ، سبحان اللہ، سانو بھی انہاں لوگاں جو کر دے تے کچھ خوش نصیب ایسے بھی ہونے جنہاں نبی نے اپنی بھوک نہ پانی پیا۔ ایتھے بولا ہو یہ کون نے؟ فرمایا میری امت دے خطیب نے، میری امت دے واعظ نے، میری امت دے مبلغ نے، جڑے راتاں نو جاگ جاگ کے سفر کردے سن، جنہاں دے دل رات میرے دین کی اشاعت واسطے قیامت نو انشاءاللہ تعالی آؤں گے، آمینہ دے لال اپنی بھوک نہ پانی پیان گے۔ سبحان سونیا ہے حوض کوثر اللہ۔ ثم اورج فی حتی ظہرت المستوی، جگہ دے پیر فرماندے نے میں اگے مستوی تک پہنچنا وا تے کلمہ دے لکھن دی آواز سننا وا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے رب نو نہیں ویکھیا، لا تدرک الابصار وهو یدرک الابصار وهو اللطیف الخبیر۔ فرمایا دنیا دے لوگوں اللہ نو دنیا دی کوئی اکھ نہیں ویکھ سکتی، رب کائنات دی ہر انسان نو ویندا ہے۔ اللہ نو اسی ویکھ سکدے، بولیا جی قیامت نو انشاءاللہ جنت چ ویکھاں گے، اچھی کہو انشاءاللہ اللہ آؤں گے، نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی۔ سبحان اللہ، سانو انہاں لوکاں جو کر دیں جنہاں نو اپنی زیارت کرا، اچھی کہہ دو آمین۔ اللہ جندے تیرے بندے بندیاں مرکز بیت المعمور چاہے، اللہ انہاں نو اپنی زیارت نصیب فرما۔ سبحان اللہ، سبحان۔ آئیے ٹائم تھوڑا آگے چلا، جگہ دے پیر فرماندے نے میں قریب پہنچ گیا ہاں تے آقا فرماندے نے التحیات للہ 70,000 درمیان۔ یہ جمعہ میں کیا تھا نبی موسیٰ نے کھڑے کہا اللہ تو دیکھ رہا ہے، فرمایا لن ترانی تو ہی نہیں دیکھ سکتے، اگر ویکھنی تے پہاڑاں ویکھیا تجلی پائی، موسیٰ بھی ہوش ہو گئی۔ ایتھے بھی 70,000 پڑھدا تے آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات۔ یہ کلام ہے جدو میرے آقا عرش تے پہنچے، فلک تے پہنچے تے پردے دے اندر قولی فعلی مالی بات اللہ تیرے بات رب نے 3 لے کے آیا، ہن 3 میرے کو بھی لایا۔ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ، سونیا تیرے تے میری سلامتی ہوئے، رحمتہ ہون برکتہ ہون۔ جگہ دے پیر رب دے اینو آندے جے پیر، اینو آندے جے امت دا دکھ تے درد۔ اللہ میرے کلے تے تیریاں سلامتیاں نہیں رہتا ہے۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اللہ جڑی میری امت دے نیک بندے نے ٹھنڈے پانیاں نہ وضو کرتا ہے، نمازاں پڑھن والے فکر ہی نماز دا ہوندا ہے، زور پڑھ لی اثر دا فکر ہے، اثر پڑھ لی اللہ انہاں تے بھی تیری سلامتی ہوئے۔ تے تھلیو جبریل بولے، جبریل آندے نے اشہد اللہ الہ الا اللہ، پڑھ دے نا نماز، واشہد ان محمدن عبدہ ورسولہ، ارشاد آواز آوندی ہے جبریل مینوں تیری گواہی بڑی پسند آئی ہے، میں تیری گواہی نو بھی قیامت تک اپنی نماز دا حصہ ہی بنا چھڑیا ہے۔ آقا فرماندے نے پھر اس تو بعد میں اللہ دے ہور قریب ہو جانا وا، اللہ اللہ اللہ۔ جگہ دے